لله وكفى والسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد سب پڑھو صلی اللہ سارے پڑھا کرو درود آج پتہ نہیں کی گل ہے بارش تائیں ٹھنڈے پے درود پڑھیا کرو جدوں بھی نبی پاک کا نام لیا جائے ٹھنڈ پے جائے درود پڑھیا کرو سارے پڑھو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید حق سچ دی کرنی یہ گل یارو جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں دلوں لانی یاری حضور دے نال لا کے بوٹا پیار دا وڈنا نہیں تے جو منگنا ہے رب کول منگنا ہے بھلا خیر دے در تے اڈنا نہیں دنیا رس دیے مدنی رس جاوے در رب کریم دا چھڑنا نہیں جنہوں اللہ دی شان سن کے ٹھنڈ پہ ایک باری پھر کہہ دو سبحان اللہ لے بھی کہو سبحان اللہ ذرا بیداروں کے بعد لے بھی کہو سبحان اللہ تے سیانے کہتے نے جیڑی ہوئے سیانے کہتے نے جیڑی ہوئے خواب پیڑی ہندی اس دیے تعبیر چنگی کئی پھل کھان دے وچ ہیں کوڑے ہندی انہاں دی تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے انج دے نے وچوں کندے تے اتوں تصویر چنگی چنگا اس نو جان تو اے مدنی جس بندے دی ہوئے اخیر چنگی نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ تیرا جیتا کیتا ہے کہ عزت بھی اللہ دیتا ہے ذلیل بھی اللہ کرتا ہے اللہ جنہوں چاہے عزت دے جنہوں چاہے ذلیل کرے تے اے میرے نال مل کے پڑھنی ہو تاکہ عیدہ بن جائے ٹھنڈ پہ دے پتہ لگے کہ اسی مصطفیٰ دے غلام کٹھے ہوئے ہیں اور لوگ منن والے کٹھے ہوئے ہیں مل کے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ
اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء نادان کو اس بات کا بالکل نہیں پتا نادان کو اس بات کا بالکل نہیں پتا وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء جھوٹی نوازشات کی بارش فضول ہے مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے جھوٹی نوازشات کی بارش فضول ہے مجھ کو ناکام کرنے کی سازش فضول ہے مجھ کو ناکام کرنے کی سازش فضول ہے میرا قدم قدم پہ مددگار ہے خدا وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء نادان کو اس بات کا بالکل نہیں پتا وتعز من تشاء وتذل من تشاء وتذل من تشاء او مسلمانوں کرنا جا رہے ہیں میری امام عالموں کا حسنین دینا نہ جاننا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا کا کلمہ پڑھنے والوں او مسلمانوں میں اللہ کا قرآن پڑھے آئے اسلامی معاشرہ بیان کروں گا کیونکہ آج دیکھنا جلسے دا عنوان میں تبلیغ اسلامی ہے تے ملک میں انسانیت کانفرنس ہے او مسلمانوں چوتھا سپارہ سورہ آل عمران دی 134 نمبر آیت میں پڑھی ہے میرے رب کریم نے فرمایا اے وضوحات چرے والے اللیل دیاں ظلفہ والے مادہ دے کاجن والے نشرہ دے سینے والے سراج منیر دے مقاہوں والے آخری شان والے آمین دے کنر والے یا وسیم والقرآن الحکیم دے تاج والے یہ کملی والے سونے مقبول فرمایا دے رب جل حکموں میں آؤ مسلمانوں اللہ پاک کا قرآن کہتا ہے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین کہ ٹھنڈ پہ یہ کوئی پھر کہہ دو اللہ جانتا ہے جب پچھلے سال کانفرنس جلسہ آیا تھی جمیں ہو تو ملا سی آج نہیں آ رہا ہوں پتہ نہیں کیوں تسی سست ہو اللہ دا قرآن سن کے جنہوں ٹھنڈ پئی ہے تے جڑا کہتا ہے واقعی اللہ دے قرآن تصویر ایک باری پھر کو سبحان اللہ اے قرآن نورانی شیشہ رب دا راہ وکھاوے جڑا اس تے عمل کماوے وہ سیدھی جنت جاوے تو انعام خداوند کیتے تے اوپر اہل ایمان ایک قرآن ہدایت والا دوجا سرور دو جہان ایک کوئی ٹھنڈ پہ جا درود پڑھو نا صلی اللہ علیہ وسلم آؤ مسلمانوں اور کرنا جا رہے ہیں میری مدنی کریم آقا کا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ اس ٹکڑے دے تحت میں جتنی دیر بھی گفتگو کرنی ہے توجہ نہ میرے وہاں رکھنی ہے اللہ عمر سے برکت پائے ہن کوئی بندہ اندر اٹھ کے باہر نہ جائے تے باہر والے اندر نہ ہو جتھے بیٹھے ہو بیٹھے رہو اللہ پاک صاحب کا بیٹھنا اپنے دربار قبول کرے مسلمانوں کرنا جا رہے ہیں آج دی کانفرنس بڑی کامیاب ہے اللہ نے چار چاند لا دیتے ہیں اس بار نگر تو دوست آئے ہیں اللہ جانتا ہے طاقت تو پیٹا تو آئے ہیں میرے ویر بھائی دیگر مسافات تو آئے ہیں اللہ سب نانا اپنے دربار قبول کرے میں دعا کرنا اللہ سونے ہوں جنہیں بھی آئے ہیں اللہ جڑے بے اولاد نے ایک سال نوری نہ اولاد تا فرماؤ اللہ جڑے نچ مقروض بیٹھے نے کر دے دور فرماؤ اللہ سونے تیرے
खजाने कमी कोई नहीं। अल्लाह जेड़े बीमार बैठे ने अल्लाह सेहत तंदुरुस्ती ईमान वाली नेकी वाली लंबी जिंदगी अता फरमाओ। आओ मुसलमानों ने करना चाह रहे हैं मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों बेनियाज ने फरमाया वल काज़िमीनल गैज़ वल आफ़ीना अनिन नास, फरमाया गुस्से नु पी जाने वाले लोकां नु माफ कर देने वाले अल्लाह इन्हां लोकां नाल मोहब्बत कर देने अल्लाह इन्हां लोकां नाल प्यार कर देने। हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु अज खाना खान लगे दस्तर खान लगाए खादमा गुलाम नुकरानी बांधे खाना लेके आ रही है दस्तर खान ते जमा कर दी गई है। हज़रत हुसैन ने बड़ा सोना लिबास से बेदान किया है, बड़ा सोना लिबास पहने आए, बड़ा खूबसूरत लिबास पहने आए। ते कलीन दा ठुड्डा वजा खादमा दा नुकरानी दा ते थोड़ा जिहा छोड़ पाओ हज़रत हुसैन दे कपड़ियां ते डुल गया। जान दियो मेरा बादियो मियां चन्नू दियो बासियो गुस्सा इंसान दी फितरत है, मैनू भी आ जाता है तुहानू भी आ जाता है। लेकिन सुन लो ध्यान नाल मेरे हुसैन नू जेड़े वेले गुस्सा आया ते इंज बीबी वाल गुस्से ना वेखिया ते बीबी ने अल्लाह पाक दा कुरान पढ़ के सुना दिता। जेड़ी मैं कुरान दी आयत पढ़ी है चौथे पारे विचों सूरह आले इमरान दी 134 नंबर है बीबी पढ़दी पई है वल काज़िमीनल गैज़ वल आफ़ीना अनिन नास, फरमाया गुस्से नु पी जाने वाले लोकां नु माफ कर देने वाले वल्लाहु युहिब्बुल मुहसिनीन, अल्लाह एहसान करने वाले ना मोहब्बत कर देने अल्लाह नेकी करने वाले ना प्यार कर देने। जेड़े वेले कुरान सुनया मेरे हुसैन ने फौरन गुस्सा उतर गया अखां चों आंसू आ गए। फरमाया बीबी मेरे नाने ते नाज़िल होने वाले कुरान दियां तिलावत करने वाली इन्नी तसीर नाल कुरान पढ़े आए तेरी जुबान जिन्नी तसीर रखी है मेरे अल्लाह ने इंज लगदा है जिवें कुरान दी आयत होने होने नाज़िल हुई है ते तू पढ़ के सुना देती है। बीबी कुरान भी उठो पढ़िया जिथों हुसैन दा गुस्सा ठंडा हो जाए। बीबी कुरान दी तिलावत भी उठो कीती जिथों हुसैन दा गुस्सा खत्म हो जाए। कुरान ना इन्ना दिल लगे कुरान ना इन्ना प्यार कर दी है अल्लाह दा कलाम पढ़ने वाली बीबी है मेरे नाने ते नाज़िल होने वाला कुरान दियां तिलावत करने वाली है। मैं अल्लाह नू गवाह बना के कहना है तू कुरान पढ़िया है ते तेरे कुरान च इन्नी तसीर मेरे दिल ते इन्ना असर कीता मैं अल्लाह नू गवाह बना के कहना है जा मैं तेनू माफ ही कीता ते अज तो बाद आजाद भी कीता। ए बीबी नुकरानी है खादमाए लोंडी है लेकिन अल्लाह दा कुरान नू याद है। अज किन्ने नौजवान ने चौधरियां नू कुरान याद नहीं वडेरियां नू कुरान याद नहीं। अज अल्लाह जानदा है मालिक मकान नू कुरान याद नहीं। अल्लाह जानदा है मेरे नबी दा कलमा पढ़ने वालों जिन्हां कौमां दा तल्लुक कुरान नाल नहीं हुंदा जिन्हां कौमां दा तल्लुक कुरान नाल नहीं जुड़दा अल्लाह जानदा कौमां दलील हो जांदियां ने मिट जांदियां ने उन्हां दा नामो निशान नहीं रहिंदा। जेड़े वेले बीबी नू आजाद कीता ते अल्लाह पाक दा कुरान कहंदा वल्लाहु युहिब्बुल मुहसिनीन, अल्लाह ने की करने वाले ना मोहब्बत करते ने। लोग आज मैं तेरे सामने ऐसे की लफ्ज़ से गुफ्तगू करनी है माफ करने वाले बन जाओ गुस्से नू पी जाने वाले बन जाओ नेकी करने वाले बन जाओ एहसान करने वाले बन जाओ। आज कितने मुसलमान ने अल्लाह जानदा भरा ना नहीं बोलदा मौलवी ना नहीं बोलदा गवांडी ना नहीं बोलदा मुक्तदी ना नहीं बोलदा नमाज से इकट्ठे नहीं खड़ोंदे मैनू पैर मिलाना पैना है। अल्लाह जानदा एक साफ खड़े ने एक इमाम दे पीछे खड़े एक ही अल्लाह दे घर खड़े ने लेकिन दिल जुदा जुदा ने कई बार इकट्ठियां खड़िया हो के भी अल्लाह जानदा दिल जुदा जुदा ने। प्राणा जेड़े नाराज ने हाथ बन के पीर करांगा मेरे वीरो मेरे भराओ मेरे बुजुर्गो अपने भरावां नू माफ कर दो गुस्से नू पी जाने वाले बन जाओ। मेरियो बहनों मेरियो माओ जेड़े अपनी बहना नाराज ने अपनी दुनिया दे उत्ते अल्लाह जानदा है अपने भरावां नाराज ने अपने दावली दो घर रिश्तेदारां नाराज ने सुबह फजर तो बाद सुला कर लिया जे इत्थे साडे माशरे अजीब ही रवाज चले आए छोटी छोटी गल तो लड़दे ने 2-2 साल नहीं बोलदे 5-5 साल नहीं बोलदे 10-10 साल नहीं बोलदे बल्कि कई बुजुर्ग बाबे मरन लगे अपनी औलाद नू वसीयत करके मरदे ने फलाना मेरी मंजी नाल ना लगे फलाने मेरे मरन दा टेलीफोन ना करया जे फलाने नू
رشتہ نہ دیا جائے فلانے کو رشتہ نہ لیا جائے مینوں ایمان نہ دسو بہرا باغیو میاں چنو دیو باسیو اندا کے دعانے والو جنوں مرن لگیا بھی کفر دے کلمے یاد نے اور کلمہ کتھے نصیب ہونا ہے مینوں علامہ محمد اقبال یاد ہے خود کون ہے کیا ہے بخدا یاد نہیں اپنے نبی کی کوئی بھی ادا یاد نہیں ہمیں یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت ہوا کو نچاتے ہیں سرے محفل کتنے سب دل ہیں کہ رسم حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں ہمیں سب کچھ تو یاد ہے مگر خدا یاد نہیں جتنے بھی آئے اپنے رشتہ داروں صلح کرو اپنے بھراواں معاف کر دو میرو جے تیرے بھرا نے کوئی تیرا نقصان کیتا ہے تیری بہن نے تیرا کوئی نقصان کیتا ہے یہ سوچ کے معاف کر دے جناب یوسف تو زیادہ تے کسی نے نقصان نہیں کیتا جناب یوسف پیغمبر تو زیادہ تے کسی نے تیرا بھرا نے نقصان نہیں کیتا لوگوں کون نے داس آئے نے سنو مصر دے بارڈر تے نا پیش کیتے گئے معاف کرنا کنوں آندے نے غصے نو پینا کنوں آندے نے نیکی کرنا کنوں آندے نے سنو دھیان رکھو میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں داس آئے نے نا پیش کیتے حضرت یوسف پیغمبر عزیز مصر نے سوچیا اے تے میرے باپ جائے لگ رہے نے آندے نے نام تو لگ رہے اے میرے باپ جائے انہاں نوں بلاؤ جڑے ویلے سامنے کھڑے پوچھیا اللہ والے کتھوں آئے ہو آندے نے کنار چوں آیا یعقوب پیغمبر دی اولاد یوسف پیغمبر دی اکھاں چوں آنسو آ گئے پیراں تھلوں زمین نکل گئی کھب نکلے پین دے وال چٹے نے سر دے وال بھی چٹے نے تے داڑھی بھی چٹی گئی پئی ہے تے بھکھا نے کچھ بھی نہیں چھڈیا روگاں وچوں روگ اے واللہ غریب بھراوے تے تینوں نیندرا پتہ نہیں کیویں آ جاندیاں نے غریب بھرا کرے سالن نہیں پکدا غریب بہن کر سالن نہیں پکدا تے تینوں پتہ نہیں نیندرا کیویں آ جاندیاں نے روگاں وچوں روگ اے واللہ جس دا نام غریبی کنڈ کر کے کول لگ جاتے نے رشتے دار قریبی بن جاتے ہیں پرائے بھی اپنے جب کچھ پاس ہوتا ہے ٹوٹ جاتا ہے غریبی میں جو رشتہ خاص ہوتا ہے فرمایا اللہ والے ہو کتھوں آئے ہو آندے نے کنار چوں آئے ہیں یعقوب پیغمبر دی اولاد آندے نے کنے پائی ہو آندے نے اسی 11 بھراواں پھر 10 کیوں آئے ہو ایک چھوٹا بابے دے کول چھڈ آیا باپ دے کول چھڈ آیا اکھاں جواب دے گئیاں نے جسم بڈھا ہو گیا ہے سنو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والوں جنہاں ہتھاں تے لوریاں دتیاں انہاں بچیاں نوں قبراں چ پاؤنا بڑا اوکھا ہوندا ہے جنہاں بچیاں نوں انگل پھڑ کے مسجد دے اندر لے کے آیا ہوئے کھونا بچیاں دے جنہاں دے پڑھنے بڑے اوکھے ہوندے نے اللہ جاندا جنہاں نوں موٹیاں تے بٹھا کے ٹھکاک تو چیزاں لے آن کے دتیاں انہاں دے جنہاں دے پڑھنے بڑے اوکھے ہوندے نے سنو دھیان میرے پیغمبر دا کلمہ پڑھنے والوں آندے نے 11 کیوں نہیں آئے 10 کیوں آئے آندے نے بابے دے کول چھڈ آیا آندے نے ٹھیک ہے اگلی باری جدوں بھی آئے کہ آؤ گے گلا ملے گا پر ایک شرط دے ملے گا 11ویں نوں بھی نال لے کے آنا ہے 11ویں نوں لے کے آؤ گے تے گلا ملے گا سنو میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں اپنے غلاماں نوں کہہ دیتا اپنے نوکراں نوں کہہ دیتا یوسف پیغمبر نے پہچان لے اے اوہی نے جنہاں مینوں کھوج سٹیا جنہاں نے مینوں بابے تو جدا کیتا ہوندا کوئی ساڈے ورگا اللہ جاندا آندے نیاں نوں جیل دے اندر سٹ دو اللہ جاندا ساڈے ورگا ہوندا آندے نیاں نوں جیل سٹ دو قید کر دو ہن میں پوچھ رہی ہوں کہ کھوج کیویں سٹی دا ہے اج میں بدلے گن گن کے لینا ہے لیکن یاد رکھو جے دل چت کام دی اگ ہوے جیڑا بدلے لین دی نفس سن لو تما رکھ لاوے جے دل چ بدلہ لین دی حسرت ہوے اونوں عزت نہیں ملدی اونوں شان نہیں ملدا اونوں مقام نہیں ملدا اونوں اللہ رزق نہیں دیندا اللہ جاندا فرما پردار اولاد نہیں ملدی دل دا سکون نہیں ملدا حضرت یوسف پیغمبر اپنے غلاماں نوں کہن لگے اللہ والے جڑے 10 آئے نے کلا نہ پا دو انہاں دے بوریاں دے اندر تے پیسے بھی دے دو کلا بھی دے دو
خوش ہے ابو جی عزیز مصر بڑے اللہ والا ہے پیسے بھی دے دیتے ہیں کلا بھی دے دیتا ہے تے پر ایک انہیں شرط لائی ہے کہ اگلی باری جدو ہونا ہے یار میں ہمیں نال لے کے ہونا ہے پیغمبر کہنے لگے نا میں نال نہیں بھیجنا اگے میں توڑے نال بھیج کے اپنے بیٹے نو کھو دیتا ہے تے اور میں نال نہیں بھیجنا اللہ جانتا ہے وقت گزریا ایک گلا مک گیا آدھے نے موت تو بھوک بری صبح لتی شام پھیرا کھڑوتی بھیجنا تے پینا ہی سی گلا چاہیدا سی گلے دی ضرورت سی اللہ جانتا ہے گندم دی ضرورت بھیج دیتا جدو بارڈر تے آئے نے سنو دھیان نال اللہ جانتا ہے گلا تول کے پوریا پہرے تے ایک عزیز مصر نو قریب ہو کے کہنے لگا عزیز مصر اسی تانوں بڑا ہی رحم دل پایا ہے اللہ والے اسی تانوں بڑا ہی رحم دل پایا ہے اللہ والے اسی تانوں بڑا ہی نیکی کرن والا پایا ہے تسی پچھلی والی گلا بھی دے دیتا تے پیسے بھی دے دیتے تے ایک مہربانی ہور کر دیو ایسی پورے لے کے آیا اے تھوڑے جے کھوٹے سی کہڑے اے تھوڑے جے پیسے انہاں دے اس گلا دے دو دانے دے دو تے جے کچھ اللہ واسطے دینا چاہو تے اسی پھر بھی حاضر ہوں جنہاں نے آکھیا سی کھوٹا ہے نکما ہے کسے نہ کام لائے اج فقیر بن کے دروازے تے آ گئے سیانے کہندے نے کئی واری ہتھاں دیاں دتیاں منہاں نہ کھولڑیاں پے جاندیاں نے کئی واری گلی دی ککھاں دی بھی لوڑ پے جاندی ہے میرے ویرو میرے بزرگو میری ماں میری بہنوں ہاتھ بن کے پھیر کراں گا کدی تکبر والا جملہ نہ بولی کدی نہ کیتے نہیں ملدا تے نہ مل تیرے بغیر میرا سر جائے گا نہیں ملدا تے نہ مل تیرے بغیر میرا چک لنگ جائے گا نہیں ملدا تے نہ مل تیرے بغیر میرا سر جائے گا نہ کئی واری گلی دی ککھاں دی بھی لوڑ پے جاندی ہے اللہ جاندا ہے سنو دھیان نال کدی بھی اپنے ویر نوں نہ آکھی کدی بھی تکبر دا جملہ نہ بولی لوگو بھرا ناراض ہوئے بھرا پھر بھی بھرا ہی ہوندا ہے بہن ناراض ہوئے بہن پھر بھی بہن ہوندی ہے ویر ناراض ہوئے ویر پھر بھی ویر ہی ہوندا ہے ایتھوں ٹیلی فون جاوے سکی بہن لوگوں نام گل بولدی ہوئے ملتان ٹیلی فون جاوے اللہ والی تیرا بھرا بڑا بیمار ہے ہاسپٹل چ داخل جڑا تیرے نال نہیں بولدا وہ بڑا بیمار ہے اللہ جاندا اے نہیں ویکھدی کہ اتنے سال ہو گئے میں نہ سنا نہیں کیتی فورن ٹور پیندی ہے تے جے ٹیلی فون جاوے اللہ والی ہے تیرا بھرا جڑا تیرے نال نہیں بولدا اللہ نو پیارا ہو گیا ہے رات دی ملتان ٹور پیندیاں نے رات دی خانے والوں ٹور پیندیاں نے رات دی اکاڑے ٹور پیندیاں نے رات دی سائی والوں ٹور پیندیاں نے ساری گڈی چوپاوے بہناں روندیاں ہوندیاں نے لوکاں نو ویکھ ہی پتہ لگ جاندا ہے ایدا کوئی پیارا اللہ نو پیارا ہو گیا ہے ایدا کوئی پیارا دنیا تو چلے گیا ہے اللہ جاندا ہے کئی واری جناب قبرستان پہنچ جاتا ہے تے بہناں کہندیاں ویرا مزمل شہید ویرا مینوں منہ کھا دیا جے پردیس لیٹ ہو گئی ہے اینے درد نال روندیاں نے گلیاں دے ککھ روا دیندیاں نے سنو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو ہاتھ بن کے پیر کراں گا پینا نہیں دے لبدیاں بھرا نہیں دے لبدے نہیں تے پوچھو نہ پینا دے کولو جنہاں نے جوان ویر ٹورے پوچھو نہ بھراواں دے کولو جنہاں نے جوان ویر ٹورے بھائی مزمل صاحب بیٹھے نے انہاں کولو پوچھو ہر خوشی دے موقع تے انہاں دے وچڑے بھرا انہاں نوں ضرور یاد آندے ہون گے اللہ جاندا ہے میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو عید تو پہلے میرے سگے ماموں سانوں لیا تو میرے لیے سائی والا ہے چند دن رہے تے 10 جولائی نوں او وعدہ گیا جڑا تہاڈا تے میرا وعدہ ہونا ہے کل نفس ذائقۃ الموت 10 جولائی نوں اللہ نو پیارے ہو گئے میرے سنو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو میرا ایک ہی ماما ہے تے دو میری خالہ تے میری والدہ میری خالہ بھی اللہ نو پیاریاں ہوئیاں اولاد اللہ نے دتی کوئی نہیں بیوی بھی اللہ نو پیاری ہو گئی ہن میری والدہ زندہ ہے تے میرا ماموں زندہ سی تے میں دادرا والا تو پروگرام کر کے آیا اجے پونا گھنٹہ یا گھنٹے ستا واں مینوں دسیا ماموں جی اللہ نو پیارے ہو گئے نے تے میں اٹھ کے ویکھن لے گیا تے دل وچ میں سوچدا جانا کہ میں سنیا ہے بہناں تو بغیر پراواں نو کوئی نہیں روندا بھراواں تو بغیر بھراواں نو کوئی نہیں روندا تے اج ویکھنا ہے اللہ جاندا ہے مسجد چ باوضو بیٹھا ہے جے ویلے میں جا کے ویکھیا میرے ماموں دی چارپائی دے لاگے میری امی تو علاوہ مینوں کوئی روندا نظر نہ آیا اودی
मैनू शेर याद आया, कला हाथ धुप नहीं हो सकता, कला हाथ धुप नहीं हो सकता, सजा खबे नू धुंदा पैना वाल, अतावला मदनी कौन किसे नू रोंदा, वीर पैना दे दर्दी हुंदे, वीर वीरां दियां बावां, बाप सिरां दे ताज मुहम्मद, मावां ठंडियां छावां, कपड़ा फटे ते धुप्पा लगदा, दिल फटे के सीना भरावां बाज, अताउल्ला मदनी की मरना की दीना, लोग सभे पीड़ा बंदियां ते मंदी भरावां दी पीड़, ओ पैना किवें जिउंदियां टुर गया जिन्हां दे वीर, कोई वीर नहीं भुलदे अताउल्ला भावें हो के मरन फकीर, ओ पैना किवें जिउंदियां टुर गया जिन्हां दे वीर, अपने वीरां नूं कवांगा अपनियां भैणां नूं कवांगा, नहीं जे लभदे लभ्या वीर, भैणां नहीं जे लभदियां लभ्या वीर, नाराज जे ते सुला कर लो, नहीं ते पुछो जी जे मिस्र दे कोलों जनाबे यूसुफ दे कोलों पिछो जदों आए आंदे ने जे कुछ अल्लाह वास्ते देना चाहो ते असीं फिर भी हाज़र आओ, अल्लाह जानदा है कुछ अल्लाह वास्ते देना चाहो ते असीं फिर भी हाज़र हो, यकूब पैगंबर दी आल औलाद जदों नींदां बुरियां होण ते अल्लाह पाक किवें जलील करदा है, तीन ज़ियादतियां यकूब पैगंबर ते यूसुफ पैगंबर ते यूसुफ ना पैगंबर दे भरावां ने कीतियां ते अल्लाह ने तिन्ने वारी फकीर बना के दरवाजे ते ले आंदा, अल्लाह जानदा है मेरे नबी पाक दा कलमा पढ़ने वालों जिहदे दिल दे अंदर हसद दी अग बलदी होवे ओनू कदी इज्जत नहीं मिलदी, ओनू कदी शान नहीं मिलदा, रब रहमतां बरकतां उठा लैंदा, जिथे नीयतां दे विच खोट होवे हो चुका कदी खैर नाल नहीं वसिया, जिथे वसदा नित दा सोट होवे रब कदे भी नहीं उथे रहम करदा, रब कदे भी नहीं उथे करम करदा, जिथे विच भरावां दे ठोठ होवे उस वाल विच नफा नहीं हुंदा कोई, गल गल अंदर जिथे चोट होवे नींदां बुरियां होण ते अल्लाह जानदा अल्लाह भाग नहीं लाउंदा, जदों आए ते आंदे ने कुछ अल्लाह वास्ते देना चाहो ते फिर भी याद रखो अपने गुलामां नूं कह दित्ता, गुलामों जेड़ा सब तो छोटा वीर ओदे गले दे अंदर ओदे तोड़े दे अंदर खाने तोड़न वाला पैमाना पा लो, जदों लेके चल पिछों देन आवाज देने वाले ने आवाज दी तुहाडे अंदर चोरी आंदे ने नहीं, असीं चोरी करने वाले नहीं, असीं यकूब पैगंबर दी औलाद आओ, साडी तरबियत च शामिल नहीं कि असीं चोरी करिए, आंदे ने अगर तुहाडे चो किसी कोलों पैमाना मिलिया हो ते दसो की सलाह है आप ही दसो, आंदे ने ओ इत्थे रख लिया देखो यही होई सलाह है, जदों तलाश कीता पैमाना बिन्यामीन दे तोड़े च मिलिया, आंदे ने सलाह ते हुण मिलनी है, एक वीर कहन लगो अल्लाह वाले दी जगह ते मैनू रख लो पर इनू ना रखो मेरा बाबा बुढ़ा हो गया है, ते पहले ही एक वीर दी जुदाई दी वजह तो अखां जवाब दे गईयां ने, अखां जवाब दे गईयां ने ते बहुत ज्यादा कमजोर ते ज़ईफ हो गया है, अगर इहदा पता लगेगा मेरा बाबा मर जाएगा, इहदे खामदे नाल मेरा बाबा निडाल हो जाएगा, अल्लाह नू प्यारा हो जाएगा, अल्लाह वाले ओ मैनू रख लो पर इनू ना रखो, आंदे ने नहीं नाम अजीज़े मिस्र आंदे ने मिस्र दी सरजमीन दा कानून है जेड़ा जुर्म करदा सज़ा भी उन्हें मिलदी है, आखिर नाम रख लिया जेड़े वेले कहन लगा मैं नहीं जाना तुसीं जाना है ते चले जाओ, जदों एक एक सुनो ध्यान नाल मेरे मुस्तफा दा कलमा पढ़ने वालों जाके बाबे नूं दस्सिया अबू जी बिन्यामीन ने चोरी कर ली सी ते ओदे केस दे अंदर होना रख लिया, आंदे ने किवें हो सकदा है कि मेरा पुत्र चोरियां करे, आंदे ने कागज कलम लेके आओ एक दर्दा परी चिट्ठी लिख दी, आंदे ने अजीज़े मिस्र नूं दे दिया जे, मिस्र दे बादशाह नूं दे दिया जे, सुनो चिट्ठी लेके जदों आए वापस ते हज़रत यूसुफ पैगंबर ते दरबार वाले कहन लगे अगे चोरी करके गए ते फिर आ गए, आंदे ने ना असीं चिट्ठी लेके आए खत लेके आए अपने बाबे दा ये पढ़ लो, हज़रत यूसुफ पैगंबर ने खत खोलिया अखां चों आंसू आ गए, यूसुफ पैगंबर नाले रोई जा रहे ने नाले चिट्ठी पढ़ी जा रहे ने ते उस चिट्ठी दे लफ्ज़ की सी पढ़ बिस्मिल्लाह उस तो पिछा पढ़
بسم اللہ سب تو پہلا اس تو پچھا میں لکھا سلام تسانو اے ملک مصر دیا شاہ تیرا نام نہ یاد اسانو میں فرزند اسحاق نبی دا جس کی شان اچیری ابراہیم خلیل ربنا جد پیغمبر میری اول یوسف دل بر جانے اول یوسف دل بر جانے میری اکھیاں دی روشنائی کھیڈ گیا نا واپس آیا خوشا خبر نکائی جگنا وچ بگیا نا کھاتا میرا دل بر جانے اے گردہ اس دے لہو دا پریاؤ ایک میرے کول نشانی حضرت یوسف بھی رو رہے اللہ جاندا درباری بھی رو رہے سامنے نو کھڑے نے تے سوچ کے آندے نے اللہ والے ہویا کیے کہ گنے درد بابے نے لکھ دیتے عزیز مصر نو بھی رون تے مجبور کر دیتا ہے ہاتھ پڑھ کے پہلی گل یوسف پیغمبر نے کیتی نے کہا حل علمتم ما فعلتم بیوسف آنے نے دسو کیا تانوں یاد ہے تسی یوسف دے نال کی کیتا ہے یوسف دے بارے کی جاندے ہو جدو یوسف پیغمبر دا نام لیا تے انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی اج 11 سنا سن لو دھیان نال چاریاں ہوئے آواز اج یوسف پیغمبر دا یوسف دا نام کنے لے آئے ایک ویر ویکھیا دا اللہ والے ویکھو مینوں تے یوسف لگ رہے آندے نے ویرا کتے تو یوسف دے رہے آندے نے میں یوسف ہاں تے آ میرا ویر سنو دھیان نال اپنے نیوترے تے ہر ایک نو یاد ہوندے نے اپنی کیتیاں تے ہر ایک نو یاد ہوندیاں نے ایک میری لکھ لو میاں چنو دے پاسیو کوڑیاں دے زخم مٹ جاندے نے چھڑیاں دے زخم مٹ جاندے نے تیراں تلواراں دے زخم مٹ جاندے نے گولیاں وجیاں دے نشان پور ہو جاندے نے لیکن جڑے گلاں دے نشان زبان نہ دل تے لائے وہ قبر دیاں کندا تک یاد رہندے نے ویرو کبھی بھی کسے نو بھولن تو پہلا کوئی تانا دین تو پہلا سوچ رہے ہو یہ دل تے کتنا گہرا اثر کرے گا جنے ویلے سنو دھیان نال اپنا سارا کچھ یاد آ گیا سارا کچھ سامنے آ گیا سنو میرے پیغمبر دا کلمہ پڑھنے والوں آنے نے باقی گلاں بات کران گے پہلا یہ دسو ساڈے نال کی کرو گے حضرت یوسف پیغمبر رون لگ گئے اکھاں تو آنسو آ گئے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اپنے کالا تسریب علیکم اليوم میرے ویرو کیڑی گل کر دے ہو تانوں تے میں کھوئے جی معاف کر دیتا سی حضرت یوسف پیغمبر معاف نہ کر دے اللہ نے شانہ نہیں سی دینا اگر معاف نہ کر دے اللہ نے مقام نہیں سی دینا اگر معاف نہ کر دے اگر دل نرم نہ ہوندا اللہ نے عزت نہیں سی دینا دل نرم ہے پراواں دے بارے دل صاف ہے اللہ جاندا اپنے ویراں دے بارے دل صاف ہے جی اللہ نے دیکھو کنیاں عزت کر دیتیاں میں اپنے ویراں نوں کہاں گا اپنے بزرگاں نوں کہاں گا کسی دی جوان اولاد ویکھ کے سڑیا نہ کرو چنگا مکان ویکھ کے سڑیا نہ کرو کسی دی سونی گڈی ویکھ کے سڑیا نہ کرو بلکہ دعا کریا کرو اللہ دی روزی حلال ہے تے ہورے نوں دے تے مینوں وی اپنے خزانے چوں عطا فرما اللہ کولے کیڑا ایک ہی مکان سی جڑا اونوں دے دیتا کیڑا ایک ہی گڈی سی جڑی اونوں دے دتی او دے خزانے بھرے پئے نے بنائے وی تیرے میرے واسطے تجے ٹائم آیا کر ترلا ماریا کر اللہ دا اللہ تہجد دے ٹائم بندے دی بڑی سوندا ہے جتنے بھی آئے نے میرے ویرو اگر مکروہ جے تہجد ٹائم آن کے منگیا کر تے دل نوں صاف کرنے والا بن جاؤ اللہ رزق دے پھاٹک کھول دے گا دل نوں نرم کر لے بھراواں نوں معاف کرنے والے بن جاؤ بہناں نوں معاف کرنے والے بن جاؤ ایک میری لکھ لو اردا
غیرت تو آنے والو میرا بادیو میاں چنوں دے پاسیو جڑا عاجز ہو جاتا ہے جڑا اللہ دے اگے جھک جاتا ہے جڑا کردار ہی معاف کرنے والا بن جاتا ہے اللہ سارے انسانوں عطا کر دیتا ہے آکڑ خان بندہ اللہ نو پسند نہیں جی تون سہی ہوے اللہ نو اچھی بولو بندہ پسند ہے سارے نہیں بولو آکڑ خان بندہ اللہ نو پسند ہے اچھی بولو آکڑ خان بندہ اللہ نو پسند ہے آدھے نے اچھا نام رکھایا جسے نے تے او چلے دے وچ سنے آنیواں ہوتے ڈنگ محمد تے نہیں کوئی ایویں اڑے شیش محل وچ خدا بڑے تے انہوں کچھ بھی سمجھ نہ آوے جسے والو خدا جاوے تے انہوں کتئی نظری آوے ساڑھے معاشرے چک بڑی بیماری ہے ایک علماء کرام بیٹھے نے انہوں پتہ ہے اسی مشہور کر دیتی ہے گل کہ جناب چھوٹا جدو معذرت کرنی ہے صلح کرنی ہے تے چھوٹا بڑے کو معافی منگے اینی علماء کرام بیٹھے نے نہ کو پوچھو کہ کیڑی کتاب چ لکھا ہے کہ چھوٹا بڑے کو معافی منگے حضور فرمایا صحیح بخاری دی حدیث آپ فرماتے ہیں جدو دو مسلمان آپس وچ راز ہوندے نے بازار چ ایک دوسرے نوں ملدے نے او اودے کوئی راز کردا ہے اودے کوئی راز کردا ہے آپ فرماندے نے دوواں وچ بہتر کوئی جڑا سلام چ پہل کرے جڑا سلام چ سلام چ پہل کرنے والا اللہ بڑا اللہ وہ بندہ بڑا پسند ہے اگر اللہ کو کچھ لینا چاہتے چکنا پینا ہے کی کرنا پینا ہے آندے نے لکھاں پیڑ میری نو لگ دے تو چڑھ جاندے تی کچے چڑے پکڑ لال محمد تے اوہی کھاندے وٹے جنہ پیرا چراس ہوئے نا بٹے بھی انہوں نے پہنے نے اللہ میری توڑی حاضری قبول فرمائے اللہ پاک علماء کرام دانا اپنے دربار قبول فرمائے اللہ پاک میں جو کچھ بیان کیتا ہے اللہ سب تو پہلا منوں پھر ہم سارے عمل کرنے توفیق عطا فرمائے 8 اکتوبر میں انشاءاللہ میاں چنوئی جمعہ انشاءاللہ پڑھانا ہے جامعہ مسجد داؤد اہل حدیث کے اندر محمد سعید القرآن اوتھے انشاءاللہ 8 اکتوبر دا جمعہ میں پڑھاواں گا تمام دوست احباب نوں دعوت ہے اوتھے ضرور پہنچے جے 8 اکتوبر نوں جامعہ مسجد داؤد اہل حدیث و حفظ القرآن دے اندر انشاءاللہ جمعہ پڑھاواں گے وآخر دعوانا الحمدللہ آئی کو بھائی نے فرمائش کی ہے دین دی عظمت نظر سنال مکے مدینے تو صدقے میں جاواں مکے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو میں منگا دعاواں مکے مدینے مکے دیا دا سکون دلاں دا مکے دیا دا سکون دلاں دا تے خاک مدینہ نو سرما بناواں مکے مدینے تو صدقے میں جاواں دن رات